دفعہ مقاتل بن سلیمان رحمت اللہ علیہ غالباً تابعی نے تے مفسر بھی نے اے ابو جعفر منصور وقت دا خلیفہ ہے او دے کول گئے تے جدوں حضرت ابن سلیمان ابو جعفر منصور دے کول گئے تے او خلیفہ وقت کہن لگا حضرت شیخ صاحب نو ویکھ کے شیخ صاحب عظنی مینوں کوئی نصیحت کر دیو مینوں کو خیر دی گل کر دیو تے حضرت اللہ والے انسان سن کہن لگے اعذو کا مار ای تو او بما سمعتو تینوں میں گل اس گل دی نصیحت کراں جیڑی میں سنی ہے کہ جیڑی میں اکھیں ویکھی ہے سنی گل دی نصیحت کراں یا اکھیں ویکھی گل دی نصیحت کراں تے ظاہرہ جیڑی گل ویکھی ہوے ویکھی گل سنی گل دا مقابلہ کر سکتی جیڑی بندے نے اکھی ویکھی ہے اودا یقین زیادہ ہے او زیادہ تجربے اندر آ گئی انہاں کہ حضرت صاحب جیڑی تسی ویکھی ہے نا بیمار آئی تا جیڑی اکھی ویکھی جے او گل مینوں دسیا جے وصیت کرے آ جے تے حضرت ابن سلیمان رحمت اللہ علیہ فرمان لگے اے ابو جعفر منصور جدوں عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ فوت ہوئے غالباً بیٹے تے انہاں دے 14-15 سن پر وفات ویلے انہاں دے 11 بیٹے سن تے حضرت نے جیڑا ورثہ چھڈیا ہے او تقریباً انہاں نے 18 دینار چھڈے نے 5 دینار جڑے نے انہاں دے کفن دفن تے لگ گئے نے 4 دینار جڑے نے او قبر دی تیاری وغیرہ تے لگ گئے نے پیچھے 9 دینار بچے نے تے 11 بچیاں دے اندر 9 دینار تقسیم کیتے گئے نے تے 1 دینار بھی پورا نہیں ملیا پھر انہاں آکھیا کہ میں ابو جعفر منصور ہشام بن عبد الملک نو ویکھیا ہے او جدوں فوت ہویا بیٹے او دے بھی 13-14 سن تے جدوں مریا او دے بھی 11 پتر سن تے ایک پتر نو 10 لاکھ دینار ملیا ہے ایک پتر نو 10 لاکھ دینار ملیا ہے پر ہویا کی ہے میں عمر بن عبدالعزیز دے بچیاں نو ویکھیا ہے جنہاں نو پونا دینار ملیا سی میں کی ویکھیا ہے ہشام بن عبد الملک دے بچے ایک ڈنگ دی روٹی واسطے منگ دے پھر دے سن تے عمر بن عبدالعزیز دے بچے جدو جہادی قافلے جاندے سن 100 گھوڑے اللہ دے رستے اندر خرچ کر دیندے سن وجہ کی ہے ہشام بن عبد المالک نے حلال و حرام اندر کوئی انی تمیز نہیں کیتی اور نوجوانوں اللہ دا واسطہ جے بیمہ پلیسی تو بچ جاؤ انشورت تو بچ جاؤ رشوت تو بچ جاؤ سود تے مال لین تو باز آ جاؤ سودی معاملات تو بچ جاؤ ہشام بن عبد الملک دے بچیاں نے حلال و حرام اندر جے میں تمیز کرنی چاہیے سی نہیں کیتی ہشام نو جے میں اللہ کو ڈرنا چاہیے سی نہیں ڈریا تے عمر بن عبدالعزیز جدو فوت ہون لگے تے کہن والے آکھیا ماذا ترکتا لے ابنائے کا اینا بچیاں لی کی چھڑ کے چلے او کہن لگے ان ولی اللہ الذی نزل الکتاب وَهُوَ يَتَوَلَّى الصَّالِحِينَ میرے بچیاں دا ولی میرا رب تے اللہ نیکاں دیاں نیک اولاداں نو کلیاں نہیں چھڑدا میں اپنے پتراں نو تقوی دے کے گیا میں اپنے پتراں نو للہیت دے کے گیا میں اپنے پتراں نو خوف خدا دے کے گیا میں اپنے پتراں نو حیا دے کے گیا اور فیصل آبادیو بزنس مینو مینو پیدا کرنے والے رب العزت دی عزت دی قسم ہے پتر دے اخلاق دی فکر تو کر لے اخلاص دی فکر تو کر لے تہجد دی فکر تو کر لے پتر تے دھی دے ترجمہ قرآن دی فکر تو کر لے کنگال بھی دنیا تو ٹر جا اللہ تیرے بچیاں نو کرون دے خزانیاں نالوں بھی زیادہ برکتاں عطا کر دے گا جے دین نہیں حیا نہیں رب رسول نہیں حلال و حرام دی تمیز نہیں تے انہاں کیا میں یتسالو سوال کر دیا انہاں نو ویکھیا ہے حضرات تیزی وقار ذرا تیسری گل ریڑھ دی ہڈی جے ذرا توجہ دے نال سن لیا جے ویکھیا جے اے پتر امانت جے تیاں تے ہے ہی پرونیاں نے تیری تھی تیرے گھر چوں حافظ قرآن بن کے نکلے قاریہ بن کے نکلے مفسرہ بن کے نکلے محدثہ بن اجے بھی جے صبح دا بھلیا شام نو گھر آ جے انہوں بھلیا نہیں کہندے اجے بھی اپنی بچیاں دی خبرگیری کچھ کر لے شادی شدہ ہو گئی نے پھر بھی بیٹا جی ترجمہ پڑھی سورہ ملک پڑھی آخری سا تک اپنی ڈیوٹی دیا کر باہر سورج جڑی تیسری گل میں کرنی چاہنا فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا
وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. ابو جی تیسری گل اے وے، اما جی تیسری گل اے وے، زبانی جمع خرچنا کچھ نہیں جے بندا، زبانی چیخن چلان نال کچھ نہیں جے بندا. کان کھولے ہو، جملہ پسند آئے تے سبحان اللہ والا ذوق بھی پورا کر دے رہا جی. پہلے جملہ سن لو. تہاڈی تیسری ذمہ داری اے وے اپنی اولاد نو جو ویکھنا چاہندے ہو اولاد نو اوہو جیا بن کے وکھا دیو. اللہ تہاڈی اولاد نو تہاڈے نالوں زیادہ نیک بنا دے گا. آپ حاجی صاحب تسی 9 بجے ماشاءاللہ اٹھو، اما جی آپ تسی صبح ماشاءاللہ 8:30 بجے اٹھو تے کہو میری بیٹی تہجد پڑھے تے کہو میرا پتر تہجد ویلے اٹھ کے سورہ بقرہ پڑھے. اس طرح نہیں جی ہوندا. عملی نمونہ اپنے گھر چ پیش کر. تیرا بیٹا تیری زبانی جمع خرچ نالوں زیادہ تیرے کردار تو سکھدا ہے، تیری عادتاں تو سکھدا ہے. جے تو جگت باز ہے تے اولاداں بھی جگت باز، جے تو حرام خور ہے تے اولاداں بھی حرام خور، جے تو رشوت خور ہے تے اولاداں بھی رشوت خور، تو سود خور ہے تے اولاد بھی سود خور. حاجی صاحب میرا ڈی ٹیب گھر سی تے تہجد ٹائم میرے گھروں موٹر چوری ہو گئی. خیر وہ چور پھڑے گئے تے مینوں موٹر چوری ہون دا اتنا دکھ نہیں ہویا جنہ اس گل دا دکھ ہویا چوری کرن والا جڑا پتر سی اس پتر دے نال میرے گھر دے دروازے نو پھلانگن والا پتر دے نال او دا باپ بھی سی. باپ بیٹا چوری کر رہے نے تہجد دے وقت. عملی نمونہ پیش کر. میں ایک سوال کرنا، چل یار ڈیلی نہیں، دوسرے دن نہیں، تیسرے دن نہیں، 8 دناں چ کوئی ایک دن رکھ لا ہاں اپنی دھیاں چ بہ کے ریاض الصالحین پڑھیا کر، مشکات المصابیح پڑھیا کر، حدیث کی کتاب کھولیا کر. حضرت ابو بکر آل ابی بکر دیکھ لو کنا لڑ دے جی. حضرت ابو بکر دی نموز دی خاطر تے لڑنا بھی چاہیے. ساڈا دین ایمان ہے. ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ آل ابو بکر دیکھ لو. حضرت ابو بکر نے نمونہ پیش کیتا ہے. پتر اس تو اگے ود گیا ہے، پوترا اس تو اگے ود گیا ہے تے اللہ نے نسل اندر دین دے امام پیدا کر دیتے نے. حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ویکھ لو، اللہ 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 پاک نے پتر اس تو اگے عبداللہ ود گیا ہے، سالم اس تو اگے ٹر گیا ہے، بلال اس تو اگے ٹر گیا. اللہ پاک نے موتی تے نور لا دیتا ہے. حضرت عمر تہجد پڑھ دے، فیصلہ بادی اور رب رب کر دے تے جدوں فجر دی اذان دا ویلا قریب آ جاندا تے اپنے بچیاں نو کہندے الصلاۃ الصلاۃ، نماز نماز نماز. تے نالے پتہ قرآن دی ایت پڑھ دے وَأْمُرْ أَهْلَكَ بِالصَّلَاةِ وَاسْتَبِرْ عَلَيْهَا. مینوں رب دا قرآن کہندا ہے کہ تیاں پتراں نو نماز دا کہو تے گھبرانا نہیں، ڈٹ کے تے بڑی ذمہ داری دے نال انہاں نو اٹھاندیاں رہنا ہے. حضرت عمر دی نسل چلا نے پاگ لا دیتا ہے. آل علی ویکھ لو، حضرت علی دا کردار سونا نمونہ بن کے رہنے. حسین نے ویکھ لو کنا مقام پایا، زین العابدین نے ویکھ لو کنا مقام پایا، حضرت باقر نے ویکھ لو کنا مقام پایا، حضرت جعفر صادق نے ویکھ لو کنا مقام پایا. اللہ نے لڑی اندر ود تو ود امام پیدا فرما دیتے نے. حضرت امام احمد بن حنبل فرماندے نے میری ماں نے نمونہ پیش کیتا ہے. باپ فوت ہو گیا، ادھر ویکھی ماں فجر ویلے اٹھ دیے، پانی گرم کر دیے، وضو کران دیے تے مدرسہ تھوڑا جہا گھر تو دور ہے. امام احمد بن حنبل فرماندے نے میری ماں مینوں چھڈ کے امام احمد بن حنبل فرماندے نے ماں نے ایہو جہا نمونہ پیش کر دیتا ہے. اج اللہ پاک نے مینوں حدیث رسول دا امام بنا دیتا ہے. امام بخاری رحمت اللہ علیہ دے والد حضرت امام بخاری نو اپنے والد انہاں دے اپنے نال حدیث دی مجلس اندر لے کے جاندے تے آندے پتر اے دے نالوں وڈا امام بننا ہے. پتر ارنا بہت ہی دین دی خدمت کرنی. عملی نمونہ پیش کر. زبانی جمع خرچ دے نال میری شدت غصہ نہ کرو، ڈکٹیٹرشپ دے نال کدی گھر چ انقلاب نہیں آیا. دلیل دی زبان نال گفتگو کر، نرمی دی زبان نال گفتگو کر، عملی کردار اپنے گھر اندر پیش کر.
میں دعا کرنا محبت نال آمین کہنا اللہ گھراں چ عملی کردار پیش کرن دی توفیق عطا فرما. چوتھی تے پنجویں گل سنو میں نماز کھڑی کراں. فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرهم ویفعلون ما یؤمرون. چوتھی ذمہ داری جو بڑا کپلا پیا بائدہ جے یوٹیوب تے سننے والے والدین بھی دھیان کریو. حاجی صاحب چوتھی ذمہ داری جو بڑا کپلا پیا بائدہ ہے. چوتھی ذمہ داری ہے وے پہلی گل اے امانت نہیں تے انہاں نو شعور دے دے بیٹا تسی اسلام دے پتر ہو. اچیاں سوچاں دے جو پتر خدمت خلق کرنی ہے یتیم خانے بنانے نے ماڑیاں دے کم ہونا ہے پترو جوڑنا جوڑی جانے اے بھی کوئی فکر ہے. کروڑ پتی ہو کے مرنا کوئی عزت نہیں سخی ہو کے مرنا عزت ہے. جدوں دا جوڑن دی تینوں ہوس پی گئی ہے نا تیری زندگی جو سکون ہی ختم ہو گیا ہے. عملی نمونہ اپنے گھر اندر پیش کر. تو مسلمان بیٹیاں دا باپ ہے مسلمان بیٹیاں دی ماں ہے. چوتھی گل ماں باپ دی ذمہ داری ذرا مل کے بولو. چوتھی گل تا اگر ریکارڈ ہو جائے تہاڈی آواز اولاد اندر انصاف کرنا. کی کرنا بولے نہیں پھر بولو. اولاد اندر عطیے اندر انصاف کرو. جڑی شاید دین دے ہو انصاف کرو. مثال دے طور تے پہلی تے گل ہے اولاد نو شرم کرنی چاہیے کہ زندہ ماں باپ کو وراثت دا مطالبہ کرن. پتر اس تو پہلے غصہ نہ کری بہتر سی تو مری جاندا. شرم نہیں ہوئی کہ زندہ باپ ماردا پھرنا آندا میرا حصہ دیو میرا حصہ دیو. تیرا حصہ کدھروں آ گیا؟ تے بابا جی غصہ نہ کریو. جے تسی نو دسیا ہوندا نا تو اسلام دا پتر ہے تے اینو بدبخت نو اینی جرت نہ ہوندی کہ تواڈے کو حصہ منگدا پھردا. حصیاں دے نشے انہاں اولاداں نو چڑھدے نے جڑے دنیا دے پتر نے. میرا حصہ دیو میرا حصہ دیو. باہر صورت اگر ونڈی کرنی بھی پوے تے پتراں نو بھی برابر تے اچھی بولو دھیاں نو بھی سب تے برابر دی تقسیم کرنی. نبی علیہ السلام کو ایک بندہ آیا کہنے لگا حضرت جی میں اپنے پتر نو نا غلام دیتا ہے تسی گواہ ہو جاؤ. فرمایا باقیوں نو دیتا ہی نہیں. فرمایا میں ظلم تے گواہ نہیں بن سکتا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرمانے توجہ فرمانا. ایک صحابی کول پتر آیا انہیں چومیاں چٹیا ران تے بٹھا کے سینے نال لا لیا. دھی آئی تے اینجی کما کے اپنے دوسری ران تے بٹھا لئی تے نبی علیہ السلام نے فرمایا فما عدلت بینہما. پروانیاں دھی تے پتر اندر انصاف نہیں ہو کیتا. انہوں چم کے بھائی تھے انہوں اونجی بھالے آئی. اے کانی ونڈ نہ کریا کرو. جڑا ایک ہی طریقہ ہے کہ جڑا پت زیادہ قریب ہے او دینا ساریاں ہمدردیاں تے جڑا پت کو ذرا تھوڑی جی کھری گل کردا ہے سچی گل کردا ہے ساری زندگی لیے دینا 57. مال دے معاملات اندر انصاف. اور دوسری گل سننا اس گل چ بھی انصاف کریو. میری گل سونے دے پاڑی نہ لکھیو ورنہ نسلاں برباد ہو جانیاں جے. میرے سارے خطبے دے سارے بیان نو بھلا دیا جے میرے جملے نو نہ بھلایا جے. دوسرا انصاف ہے وے جس کیس اندر پاویں تیرے پت دا جھگڑا 7 پرائے نال ہے تیری بیٹی دا جھگڑا 7 پرائے نال ہے. جے تیری بیٹی جھوٹھی ہے تے اونوں جھوٹے ہی کہنا ہے. جے تیرا پتر جھوٹا ہے تے اونوں جھوٹے ہی کہنا ہے. جھاکے تے ماں باپ نے کھولے نے. کی کریے پھر مولوی صاحب دھیاں نے جھوٹیاں تے نہیں کیتیاں جاندیاں. کی کریے پتر جو آیا اے کوڑا نہ مار پئی. برابر دے مجرم ہو. مالی معاملات اندر بھی انصاف کرو تے جتھے بیٹے دی غلطی ہے بیٹا غلطی ہے. اور بزرگوں محسوس نہ کریا جے ماں باپ دا احترام بڑا تے سارے ذرا مل کے بولو ماں باپ دا احترام بڑا لیکن ماں باپ نبی معصوم. ماں باپ کو بھی گل سمجھن کرن چ کمی کوتاہی ہو سکتی ہے. اگر دلیل نال گل واضح ہو جائے کہ ابو جی تہاڈی بات درست نہیں تہاڈا فیصلہ درست نہیں تے اپنی دھی دی گل من لینا بھی انصاف ہے تے پتر دی گل تے کر جانا بھی انصاف ہے. انہاں دا مسئلہ نہ بناؤ.
اللہ پاک انصاف کرن دی توفیق عطا فرما. یہ بھی انصاف ہے. پتر دی شادی دا ویلا آ گیا ہے, اللہ نہ کرے طلاق دا ویلا آ گیا ہے, زبردستی نہ کرو. یہ بھی انصاف ہے کہ انہوں دا حق دیو. زبردستی مسلط کرنا انصاف نہیں, ظلم ہے. نبی علیہ السلام کو کہ بچی آ گئی حاجی صاحب, انہیں آخیا میرے ابو جی نے میرا ایک جگہ تے نکاح کر دیتا ہے, میں نہیں پسند کر دی, میں اتنے نہیں جانا چاہتی. نبی پاک نے اسی ویلے نکاح ختم کر دیتا. بیٹی ترلا جو پان رہی ہے کہ میں چاچی حل نہیں کرنا, تایا حل نہیں کرنا, زندگی تسی گزارنی ہے کہ دھی نے گزارنی ہے. حاجی صاحب 38 ماں باپ اس وجہ تو اپنی اولاداں نہ بگاڑ کے بیٹھے نے, میں تیریاں لتاں بھن دینیاں نے, میں تینوں مار کے سٹ دینا, تو میری گل اگے بولے. غصہ نہ کری, تو کی ہے, والد ہے, ماں ہے, جی رب نے شان دیتا ہے. یہ مطلب ہے نہیں کسی دیا خوشیاں دا قتل کرو. ہاں اگر وہ غلط پاسے معاملہ کرتا ہے پھر روکو ٹوکو. ناراض نہیں ہوئے, دیکھ آمین کہہ دیو. اللہ انصاف دی توفیق دے دے. وقت صاف نہیں دے رہا, ہوں آخری گل سن لو, میں بات ختم کرنی چاہنا. فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. اپنے پتراں نو احساس دے کے جانا ہے تسی اسلام دے پتر ہو. کنہ دے بیٹے ہو؟ بیٹا تسی اسلام دی امانت ہو. اچھی بولو, تسی بیٹا اسلام دی, اور تسی اسلام دے پترو جرنیل ہو. تسی بغیرتاں دی لڑی چو نہیں, تسی یہودیاں دی لڑی چو نہیں, تسی حرام خوراں دی لڑیاں چو نہیں. اور بیٹا تسی صحابہ دی لڑیاں چو جے, نبیاں دے وارث جے. اسلام دا احساس دے کے جاؤ اولاداں چ, ختم ہو گیا جے احساس. حاجی صاحب جو کالے کتے گورے خیر مسلم کردے پھردے نے, او کو جی مسلمانوں دی اولاداں کردیاں پھردیاں نے. جہو جی کٹنگ, جہو جی وارداتاں کالے کافراں دیاں اولاداں دیاں, اوہی مسلماناں دیاں اولاداں دیاں. ماں باپ اگر یہ شعور دیندا اے گھڑی نہ ویکھنی پیندی. آنا سوچ دے کے جاؤ. میں شیخ صاحب فروز وٹواں بیان کرن گیا, ایک چٹ آ گئی. میں پہلے بھی بیان کیتا ہے. ماں جی نے نا میرے دعا دا آکھیا, میں دعا پڑھ کے اتنا خوش ہویا, ہسا بھی تے خوش بھی ہوا. تے اتنے چٹ تے پتہ کی لیا, دیکھو سوچ کیسی ہے. قاری صاحب میں بڑی دور سے آپ کی تقریر سننے آئی ہوں اور میں نے آپ سے صرف دعا کروانی ہے, میرے لیے دعا کر دیں. میرے 2 بیٹے ہیں, ایک میرے بیٹے کو اللہ کعبے کا امام بنا دے, دوسرے کو اللہ مسجد نبی کا امام بنا دے. اچھیاں تے سونیاں سوچاں رکھ. تیسری گل ہے بھی عملی نمونہ. روڑا پاڑنا کچھ نہیں بنتا. پتر اج کل نیرا لیکچر لوکچر کوئی نہیں مانتے, عمل ویندے نے, کردار ویندے نے. تے چوتھی گل ہے انصاف کرنا ہے. آخری گل سن لے, پھر ہو سکتا ہے زندگی وفا کرے نہ کرے. اگر اج میں ممبر تے کھڑا ہو کے فیصلہ بادیو تواڈے نال گل نہ کراں تے اپنے آپ نو مجرم سمجھنا. کیڑا میں رب نو منہ وکھاواں گا. اولاداں رل گئیاں, ماں باپ اولاداں دے ہتھوں دکھی ہو گئے, بس رڑیاں ملیاں غفلتاں نے. کہانی ونڈ نہ کریا کرو. میرے حقوق الوالدین سن دے رہندے ہو, حقوق الاولاد بھی سنیا کرو. ماں باپ جی تھوڑی جی چھاتی چوڑی کرو, حوصلہ بلند کرو, اپنی ذمہ داریاں بھی ادا کرو. فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون. پنجویں ذمہ داری ہے آخری ساہ اندر, آخری ساہ تک پتر نو سمجھانا نہیں چھڈنا, دم کرنا نہیں چھڈنا, تے تیاں پتراں لئی دعا نہیں چھڈنی. اے جنہ مرضی بوتھا بنان, جنہ مرضی متھے تے وٹ پان, انہاں نو سمجھاندیاں بھی رہنا ہے, دم بھی بولیا جی نا, دم بھی تے دعا بھی.
ویخ لا اللہ نو ماپیاں دا سمجھانا اتنا پسند ہے. ایک رب دا ولی اولاد نو پیا سمجھاندا ہے. اللہ نے محبتاں دے کیمرے فٹ کر کے پیو دیاں نصیحتاں نو قرآن بنا کے تے نبی پاک دے سینے تے نازل کر دیتا ہے. وَلَا تُسْعِرْ خَدَّكَ لِلنَّاسِ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ كُلَّ مُخْتَالٍ فَخُورٍ وَاقْصِدْ فِي مَشْيِكَ وَاغْضُضْ مِنْ صَوْتِكَ إِنَّ أَنْكَرَ الْأَصْوَاتِ لَصَوْتُ الْحَمِيرِ. بھائی صاحب باپ اپنے پوت نو کہندا ہے پتر اللہ نے عزت دیتی ہے. آئے ہائے آئے ہائے نصیحت دا مزہ آوے تے کہہ لی سبحان اللہ. باپ پوت نو پتا کی کہندا ہے؟ تو کدی کیا پتا کی کہندا ہے؟ ولا تسعر خدک للناس. پت رب نے شاناں دتیاں نے لوکاں نو ویکھ کے متھے تے وٹ نہ پایا کر. ولا تسعر خدک للناس. پت سونے گھر چ پیدا ہو گیا ہے ماڑیاں نو ویکھ کے متھے وٹ نہ پایا کر. ولا تمشی فی الارض مرحا. ایڈا اکڑ اکڑ کے تکبر دے بول بول کہ زمین تے نہ چلیا کر. اللہ نو ایسی پترا چال پسند نہیں ہو. وقصد فی مشیک. درمیانی چال چل. وغضض من صوتک. اچھی اچھی چیخیا نہ کر. کئیاں دی عادت ہوندی ہے چیخنا چلانا. غصہ نہ کرے انج بڈی نو پیندا جویں بگیاڑے تے گاں بنی گھر لے آ کے. اے بھی کسے دی لاڈلی تھی ہے, اے بھی کسے دی لاڈلی بہن ہے جنوں قدم قدم کے اٹھ اٹھ کے پینا تے گندیاں گالاں کڈنا ہے. پتر اپنی زبان آواز اونچی نہیں کرنی. کیوں؟ ان انکر الاصوات لصوت الحم. لاجک فلسفہ بھی دسیا ہے چیخ چیخ کے بولنا بندیاں دا کام نہیں کھوتیاں دا کام ہے. تے پت کھوتیاں والے کام نہیں کرنے. حضرت یعقوب بھی ویکھ لو یہی کہہ رہے ہیں بیٹا کیدی عبادت کرو گے؟ انہاں آکھیا اسی عبادت کران گے کلے رب دی. ویکھ لو نصیحت جاری ہے. یعوذ الحسن والحسین. نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے پتر حسن نو بھی دم کردے سن تے اپنے پتر حسین نو بھی دم کردے سن تے دعاواں پتہ کی کردے سن؟ ہائے ہائے ہائے. آخری دو دعاواں سن لو جمعہ ختم. نبی علیہ السلام میں پتہ نہیں رہنا کہ نہیں رہنا میرے ال ویکھو میری گل پلے بن لیو. ماں دا بڑا شان ہے پر میں ذمہ دار جی اپنی اس گل دا. ماں نالوں بہتی باپ دی دعا چ اللہ نے قبولیت تے طاقت بہتی رکھی ہے. باپ کولو دعا کروایا کرو تے ابا جی تسی پتر دا نام لے لے کے دعا کریا کرو. نبی پاک نے فرمایا جیڑا باپ اپنی دھی تے پتر دا نام لے لے کے دعا کردا اللہ دی دعا رد کردے ہی نہیں. 7 پت نے 5 دھیاں نے 5 دا نام لے تھک چلے ہو. شاہ صاحب میں سید علامہ نبلان دے پڑھیا حضرت ابو درداء دے بارے. انہاں دے 100 نالوں بہتے دوست سن اللہ والے دوست تے او سارے دا تہجد ویلے کدی کدی نام لے کے دعا کردے ہوندے سن. تیرے کو 5 دھیاں دا نام نہیں لیا جاندا؟ غصہ نہ کری ہاتھ کھڑا کر. ہاں جے تہجد ویلے اٹھ کے تو 5 دھیاں دا نام لے کے کدی دعا کیتی ہوے اللہ اے بھی تیری امانت ہے اے بھی تیری امانت ہے اے بھی تیری امانت ہے. اللہ میریاں دھیاں ایک دوجے نالوں ود کے قرآن دیاں کاریاں بنا دے. نبی علیہ السلام دعا کر دے. اچھا میں جملہ پڑھنا ہے ذوق پورا کر لی. سبحان اللہ اللہ بڑا بڑا پیارا جملہ ہی. نبی علیہ السلام دم بھی کر دے سمجھاندے بھی رہندے تے نالے دعا پتہ کی کر دے اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما. ہائے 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 میرے نبی دی دعا. اللہم انی احبہما. اللہ میں انہاں دوواں نال پیار کرنا تسی بھی انہاں نال پیار کریا کرو تے جیڑا انہاں دوواں نال پیار کردا ہے میں نبی دعا کرنا تسی اونوں بھی اپنی محبت دے سارے خزانے ہی عطا کر دیو. تسی اپنی اولاد دے بارے پتہ کی کہنا ہے؟ یوٹیوب تو سن لیا جے اللہم انی احبہم فاحبہم واحب من یحبہم تے گل مکدی مکا دیاں. اے دعا کدی نہ چھڈیا جے.
ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما۔ اللہ تیاں پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے۔ ابو جی میری گل دھیان نہ سنیو، اما جی ادھر ویکھیو، ماں جی اللہ اے کیا کرو رب نو، اللہ تیاں پتراں والوں اکھاں ٹھنڈیاں کر دے۔ وَاجْعَلْنَا لِلْمُتَّقِينَ اماما، اللہ سانو ساریاں نو پرہیزگار لوگاں دا امام بنا دے۔ کتنی سنجیدہ دعا ہے۔ اللہ منو تے میری آل اولاد نو متقین دا امام بنا دے۔ ربنا ہب لنا، ایک اللہ دے ولی فوت ہو گئے نے، میں پیغام چینل تے ریکارڈ کروا کے آیا۔ عبدالمنان نور پوری صاحب کیڑا وظیفہ پڑھ دے سن، عبداللہ ناصر رحمانی صاحب کیڑا وظیفہ پڑھ دے نے، حافظ مسعود عالم صاحب کیڑا پڑھ دے نے۔ تے اسی طرح نا میرا شوق ہوندا ہے صحابہ دے بیٹیاں نو ملنا، جی تسی پڑھائی کیڑی پڑھ دے ہو، تسی کیڑی پڑھ دے ہو۔ ایک رب والا فوت ہو گیا ہے تے میں انہوں نے ایک دن دسیا جی دسو میں اولاد واسطے کی پڑھاں؟ مینوں کہنے لگے پتر چھلے کڑے تاگے تویزاں دی لوڑ نہیں، سورہ فرقان دی دعا پڑھ، اللہ نے میرے گھر بھی رنگ لا دیتے نے، میری اولاد اللہ نے میرے نالوں بھی بہتی نیک کر دیتی ہے، پڑھدا رہی، اللہ تیرے بچیاں نو امام بنا دے گا۔ انہاں بھی مینوں ایہی دعا دسی، ربنا ہب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ تے جے ٹائم اٹھ دیو نا 100 واری پڑھ دے رہو، اس ایت نو قیام دی حالت بھاویں 100 واری پڑھو، 200 واری پڑھو، سجدے چ پڑھ دے رہو، سلام پھیرن تو پہلے ادھا گھنٹہ، تے رزلٹ لے لو اللہ کولو۔ تے آخر تے گل میں پتر تیرے نال کرنی ہے، جی ابے نے تینوں شعور دیتا ہے تے پھر بھی نہیں دیتا، تے پھر بھی انصاف کیتا ہے، پھر بھی کن کھولی نہیں کیتا، پھر بھی عملی نمونہ بنیا ہے، پھر بھی نہیں کیتا نہیں بنیا، پھر بھی آخر تے تیرے نال ایک گل کرنی ہے، بولن لگا خیال کریا کر آخر تیرا باپ ہے، آخر تیرا سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں، اے چند دن دا پرونا ہی پھر تو روندیاں رہنا ہی، تے پیو والا دبکا کسے بھی نہیں مارنا، پیو والی خوشبو گھر چ پھر نہیں نظر آنی، سدا نہ باغے بل بل بولے۔ پوچھ عبد المنان راسخ نو باپ کنوں آندے نے؟ اللہ دی قسمیں لوگ شیخ الوظائف آندے نے، استاذ العلماء کہندے نے، عالم با عمل کہندے نے، بہت کچھ کہندے نے، پر اج مینوں اپنے باپ دیاں جھڑکاں جڑی لذت آوندی ہے، فیصلہ آبادیو میں باوضو ممبر تے کھڑا، اللہ دی قسمیں ان القاب اندر بھی مینوں اُنّا سکون نہیں جے ملدا جدوں میرا باپ مینوں دبکدا سی، میرا باپ مینوں روکدا سی، میرا مالی مینوں سمجھاندا سی، اودوں میری جڑی کیفیت ہوندی سی نا میں بیان نہیں جے کر سکدا۔ سدا نہ باغے بل بل بولے تے سدا نہ باغ بہاراں، سدا نہ حسن جوانی ماپے تے سدا نہ صحبت یاراں۔ اللہ جو سنیا سنایا، اللہ اپنی رحمت نہ عمل دی توفیق عطا فرما دے، اللہ جو سنیا سنایا غور کرن دی توفیق عطا فرما دے۔ لو جی جنی رونق ہے نا ماشاءاللہ، میں بھی مسجد نہ تعاون کر کے جانا ہے تے تسی بھی انشاءاللہ کرو گے، جنہوں نے آج قسم پائی ہی نا آج ہی کچھ بھی نہیں دینا، وہ بھی 10 روپیے دے کے جائے، سارے ساتھی مسجد نہ تعاون کرو، پھر انشاءاللہ میں دعا کراں گا، پھر میں آخر تے بھی بد دعا کرنا، آمین کہو، اللہ انہاں یہودیاں دا بیڑا غرق فرما دے، انج نہیں مل کے ذرا اللہ انہاں یہودیاں دا بیڑا غرق فرما دے، اللہ فلسطینیاں دی مدد فرما دے، اللہ اسلام دا بول بالا فرما دے، اور اللہ سانو اپنی ذمہ داریاں ادا کرن دی توفیق عطا فرما دے۔ جو کچھ لکھیا ہے وچ نصیب ساڈے، اوہی تو لینا اوہی میں لینا، میریاں تیریاں آکڑاں کس کارے، تو بھی ٹہ پینا تے میں بھی ٹہ پینا، سدا آیا تے بکڑا مار ٹرنا، نہ کچھ تو لینا نہ کچھ میں لینا، جو گزرے گی سو جان اپنی تے اوہی تو سہنا اوہی میں سہنا، میرا تیرا مسافرہ کی جھگڑا، اور مل کے بولو نا تو رہنا، ایکو یاری کلے رب والی، باقی یاریاں سب خواریاں نے، جنہ رب دیاں یاریاں چھڑ دیتیاں انہاں جتیاں بازیاں بھی
اللہ جو سنے عمل دی توفیق عطا فرما، ماپیاں دے پیراں چ بہن دی توفیق عطا فرما، چونکہ حالات بڑے خطرناک ہو گئے نے، ماں باپ نو اپنی ذمہ داری سمجھن دی توفیق عطا فرما۔ سبحان ربک رب العزت عما یصفون۔